بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات. پیارے ساتھیو، رب العالمین دا شکریہ ادا کریا کرو جس رب العالمین نے اول وقت دے اندر آ کے جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے. اللہ آج جتنے تیرے پیارے پیارے بندے اور بندیاں عائشہ مسجد دے اندر آ کے بیٹھ گئے نے، اللہ انہاں دے دلاں دی نیک تمناواں پورے فرما دے. اللہ ان سارے دی دنیا آخرت بہتر بنا دے. آؤ نظر غور کر دے جائے آجے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال نے بیٹے بھی عطا فرمائے نے. پیارے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے رحمت والیاں بیٹیاں بھی عطا فرمائیاں نے. ایک بات ابتدا دے اندر ذرا نوٹ کر کے لے جایا جے، بیٹیاں زحمت نہیں بلکہ رحمت بن کے آندیاں نے. بیٹے اللہ دی نعمت ہویا کر دے نے، بیٹیاں رحمت ہویا کر دیاں نے. قیامت والے دن اللہ نے نعمتاں دا تے سوال کرنا، رحمت دا سوال کرنا، رحمت دا سوال نہیں ہوئے گا. آج جڑے والدین پریشان ہو جاندے نے، بیٹی نو منحوس سمجھے آ جاندے. آؤ ذرا غور کرے آجے، بڑھے وارے اگر ماپیاں دے کام آندیاں نے تے بیٹیاں کام آندیاں جے.
इल्ला माशाअल्लाह कोई पुत्र होएगा जेड़ा बुढ़ापे दी जिंदगी दे अंदर वालिदैन नूं संभालदा है, सहारा देंदा है। लेकिन जिस मुआशरे तो गुजर रहे हैं, हालाते हाजरा दा जरा जायजा लिया जाए न, वडेरे जेड़े ने नौजवान पुत्र 6-7 बेटे ने, एक पुत्र आंदा है अब्बा जी हफ्ता मेरे घर रह लवो, हफ्ता गुजरदा ते आंदा अब्बा जी हफ्ता को दूजे पुत्र दे घर गुजारा कर लाओ। हफ्ता लंघे आओ आंदा अब्बा जी हफ्ता तीजे पुत्र दे घर चले जाओ। मिंबर ते बैठ के अल्लाह दी कसम उठा के कह रहा वा कि लोगो जदों पुत्र अपने वडेरे बाप नो ए लफज आंदे ने 4 दिन मेरे वाल रह के ते 4 दिन दूजे घर गुजारा कर लिया जे, वडेरे मां बाप एक गल सुन के जिउंदे ही मर जांदे ने, ना जिउंदियां चो ना मरियां चो। ते बुढ़े वारे अगर सामदियां ने ते धीयां ही सामदियां जे। वो हजारां मील दूर बैठियां ने, फोन ते आंदियां ने अब्बू जी आओ साडे घर आके गुजारा कर लो, असी तुहाडे नाल प्यार करनी आवा, असी अच्छे अंदाज दे नाल तुहाडी खिदमत करांगियां। आओ जरा गौर करे अजे अल्लाह जुल जलाल ने न कुरान बना के आमिना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात नाज़िल फरमा देता है, बेटियां देन वाला कौन है? जिदा ईमान है उच्ची बोलो कौन है? तुसी नहीं कह रहे बल्कि कुरान भी ऐलान कर रहा है। जरा तड़प जाना, खिलखिला जाना, कुरान दे नूर नल अपने सीने नु मुनव्वर कर ले आजे ते मुअत्तर कर ले आजे। अज किसी नतीजे ते पहुंचन दी कोशिश करना, अल्लाह दा कुरान है। अल्लाह जुल जलाल फरमा रहे ने, ए मेरे प्यारे पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, मैं रब तुहाडे ते अपना कुरान नाज़िल फरमा रहा मैं। अल्लाह जुल जलाल फरमा रहे ने, लिल्लाहि मुल्कु समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशा यहाँ बोले मैं यशाओ इनासन व यहाँ बोले मैं यशाओ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अक़ीमा। अल्लाह जुल जलाल फरमा रहे ने, यख़्लुक़ु मा यशा, अल्लाह अपनी मर्जियां वाले ने, जो चाहते ने पैदा करके दिखा देंदे ने। रब अपनी मर्जियां ते कुदरतां वाले ने। यहाँ बोले मैं यशाओ इनासन, अल्लाह चाहते ने ते धीयां ता फरमा देंदे ने, अल्लाह चाहते ने ते बेटियां ता फरमा देंदे ने। रब दा वास्ता दे
کے کہہ رہا وا ماں پیو جے رب بیٹیاں دے دے انہاں نو منحوس تصور نہ کرے آجے اللہ نے پتراں نالوں پہلا تیاں دا تذکرہ قرآن دے اندر فرمایا جے یہاں بولے من یشاء اناسا و یہاں بولے من یشاء الذکور اللہ کئیانو پتر عطا فرمائے دین دینے او یزوجہم ذکرانا و اناسا اللہ مرضیاں والے چوئے اللہ کئیانو پتر تے تیاں رلوی بارش عطا فرما دین دینے وَيَجَعْلُ مَن يَشَاءُ اللہ ذوالجلال کئیانو نہ پتر دین دینے نہ تی عطا فرمان دینے ایتھے والدین ترلے کرن ڈینے والدین علماء کولو دعا کروا رہنے والدین بیت اللہ دے اندر جا کے بھی ہاڑے پاندے نے اللہ چل پتر ساڑے مقدران دے اندر نہیں تے ایک بیٹی ہوئی عطا فرما دے اللہ ایک تی عطا فرما دے اللہ تے اپنی مرضیاں والے نے اللہ تے اپنی قدرتاں والے نے ایتھے بڑے بڑے دولتاں والے ویکھے نے بڑے بڑے مربیاں والے ویکھے نے بڑیاں بڑیاں جناب جائیداداں والے ویکھے نے اے ترلے کر رہے نے عرشاں والے ربائے مربے بڑے نے پر انہاں دے وارث کوئی نہیں اللہ محلات ہے نے پر رہن والے کوئی نہیں ایک نانو رب اتنا دیوے او بس بس کرنے زبانوں کئیاں جے اولاد دی گالن کئیاں نو رب درجنہ دے حساب نہ عطا کر دین دینے تے کئیاں نو اللہ بے اولاد رہن دین دینے کئی جیڑیاں ساڑیاں پہناں نے لوکاں دے بچے اٹھا کے تے دل بہلا لیندیاں نے گوانڈیاں دے بچے اٹھا کے انہاں نو کھلا کے تے اپنے سینے ٹھنڈ پالیا کر دیا نے ایک نانو رب اتنا دیوے او بس بس کرنے زبانوں تے کئیاں نو رب کچھ بھی نہ دیوے او خالی جان جہانوں ایتھے رب دے نبی بھی ترلے کرن ڈینے اللہ ذوالجلال دے نبی بھی رب کولو دعا کر دے جا رہنے بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پہیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سے شعیب دا دل کر دائے چکھے لذتا ایس بار دیاں انہوں کون آکھے تو ایک کی کرنے ایتے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندے آنے شانہ سمجھیاں نہیں پروردگار دیاں پیارے پیغمبر علیہ السلام نو بھی اللہ ذوالجلال
نے بیٹے بھی عطا فرمائے نے، اللہ ذل جلال نے بیٹیاں بھی عطا فرما دیتیاں نے۔ تے مرضیاں والا نا رب، مرضیاں والا ہے، او کسے دیاں لوڑاں تھوڑاں دا خیال نہیں رکھدا، او اپنی قدرت دے کرشمے دکھا دیا کر دے۔ پیارے پیغمبر علیہ السلام نو اللہ ذل جلال نے 3 بیٹے عطا فرمائے نے، اللہ نے بچپن دے اندر ہی واپس بلا لینے۔ آخری بیٹا جدا نام ابراہیم ہے، ماریا قبطیہ دے بطن وچوں اللہ ذل جلال نے پیارے پیغمبر علیہ السلام نو عطا فرمایا ہے۔ تے مرضیاں میرے رب دیاں ہے، ایک ویلا او بھی آگے آئے، بیٹا پیارے آقا علیہ السلام دا ہے، آخری ہچکیاں لیندہ نظر آ رہے آئے، آخری سامتے پیارے ابراہیم رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام نے اپنے لخت جگر نو اپنے نبوت والے ہتھاں تے اٹھایا ہے، تے بیٹیاں پیارے پیغمبر علیہ السلام دیاں کول کھڑیاں نے، رب کولو دعا کر رہیاں نے، اللہ کولو ترلا کر رہیاں نے، عرشاں والے رب ساڑیاں عمرامی ساڑے ویر نو لگا دے، اللہ ساڑے ویر ابراہیم نو لمبیاں زندگیاں عطا فرما دے۔ پیارے آقا علیہ السلام میں ایک نظر اپنے بیٹے ابراہیم وال ویکھ رہنے، ایک نظر اپنی شہزادیاں وال تک رہنے، تے آسمان والا آقا علیہ السلام اپنا نبوت والا چہرہ اٹھا لیندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہنے، عرشاں والے رب اینا میریاں بیٹیاں دے ویر نو زندگی عطا فرما دے، عرشاں والے رب اینا میریاں شہزادیاں دے اس ویر نو اگر زندگی دے دے میں تیرے خزانے مکتے نہیں نہ چلے۔ عرشاں تو پیغام آرے آئے، میرے پیارے محبوب میرے خزانے مکتے نہیں چلے، پر لا تبدیل لکلمات اللہ، لا تبدیل لکلمات اللہ، تیرے رب دے کلمے بدلے آتے نہیں نہ کر دے، جیڑے سامنے رب نے عطا فرمائے نے، نہ ایک ود ہو سکتا نہ کٹ ہو سکتا ہے۔ اوے خلونا ہے اینا پینا نو ویران تے کنے مان ہویا کر دینے، اینا ماں جمعیاں پینا نو ویرانل کتنا پیار ہویا کر دائے۔ نوجوانوں اینا نو مانیاں پینا نل پیار کریا کرو، اینا ماں جمعیاں نل محبتاں دا اظہار کریا کرو، اللہ دی قسم اینا نل پیار کر دے جاؤ، اللہ تو آڈے تے اپنی رحمتاں دا نزول فرما دے گا۔ آقا علیہ السلام نو اللہ ذل جلال نے بیٹیاں عطا فرما دیتیاں نے، بیٹے بچپن دے اندر ہی واپس بولا لینے، بیٹیاں آقا علیہ السلام دیاں ہیں 4 بیٹیاں نے، یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین۔ اللہ ذل جلال نے واضح اعلان فرما دیتا ہے۔ بعض لوگ آندے نے کہ ایک بیٹی ہے، پر پیارے پیغمبر علیہ السلام دیاں 4 بیٹیاں نے، اونا 4 بیٹیاں جو ایک دا تذکرہ خیر تو اڈے سامنے کرنا چاہنا میں، سب تو چھوٹی لختے جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، اور یار کنیاں عظمت
اللہ نے عطا فرما دیتیاں نے کہ نام و کام و مرتبہ رب نے عطا فرما دیتا ہے اجے بچپن عمر سیدہ فاطمہ دا ہے او یار باپ تے بیٹی دے پیار والوے تے غور کریا کرو باپ تے بیٹی دے پیار والوے تے ذرا غور کریا کرو نا بیٹی ایدہ دل کر دائے اللہ میرے بابل نو عزت عطا فرما دے وے تے باپ رب کو لو دعا کریا کر دائے اللہ میری بیٹی دے مقدر بہتر بنا دے اللہ میری بیٹی دے نصیب چنگے بنا دے نہ بیٹی کو لو باپ دیاں تکلیفاں گوارا ہوندیاں نے نہ باپ کو لو بیٹی دے صدمے گوارا کہتے جاندے نے نہ بیٹی کو لو بابل دے دکھ چرے جاندے نے ایک ویلا او بھی آیا نے آقا علیہ السلام بیت اللہ دے اندر نماز ادا کر رہے نے سجدے دے اندر گئے نے پڑھ رہے نے سبحانک اللہم ربنا و بحمدک سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی اللہم اغفر لی ادھر مشرکین مکہ جڑے نے ابو جال جیڑا زمانے دا لائن تے کمینہ بندہ ہے کہنے لگا فلاں محلے اون دیو جڑی پئیے او لے آکے تے ایدے کمر تے رکھ دے آنا اسی تماشا ویکھاں گے توبہ اللہ میری توبہ ہے مکے دے کافران اجڑی پیارے پیغمبر علیہ السلام دے جسم تے لے آکے رکھ دیتی ہے آقا علیہ السلام سر سجدے چو اٹھا نہیں رہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دوڑے دوڑے سیدہ فاطمہ نو لے کے آ جاندے نے اجے 5-6 سال دے عمر پیاری فاطمہ دیئے ننی فاطمہ ہے اپنے نکے نکے ہتھاں دے نالے اپنے پیارے پیارے ہتھاں دے نالے اپنے بابل دے جسم تو اوجڑی ہٹا رہی آنے نال عبداللہ ابن مسعود ہٹا رہے نے مدد فرما رہے نے آقا علیہ السلام اتحیات دے اندر بہ گیا نے ادھر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے نکے نکے ہاتھ آسمان والو اٹھا لیندیاں نے عرشاں والے ربا میرے ابو دا گناہ بھی کوئی نہیں ہے اللہ جی میرے ابو لوکانو گالیاں بھی تے نہیں نہ دین دے اللہ جی میرے بابل لوگاں دا مندہ بھی تے نہیں نہ سوچیا کر دے انہاں دا پھلا کر دینے کسے طریقے لوگ جنت دے حق دار بن جانے انجن نکے نکے ہاتھ اٹھائے نے عرشان دے مالکہ ہے اینا سارے کافرانو جہنم دا بالن بنا دے اللہ جڑے میرے بابل نو تکلیفاں دے رہنے انہاں نو تباہ و برباد فرما دے اللہ دی قسم و فیصلہ بادی ہو جنہ جنہ دا نام سیدہ فاطمہ نے لے آئے او بدر دے قومے دے اندر سارے بین در آ رہنے آقا علیہ السلام دیاں تکلیفاں بیٹی کو لوگ گوارا تے نہیں نہ کیتیاں جا رہی ہیں سارا سارا دن آقا علیہ السلام اللہ دے تو ایدہ پیغام سنا رہنے رب نے اعلان کر دیتا ہے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نکر فی الناقور
اللہ ذل جلال فرما رہے نے میری توحید دا پیغام عام کر دیو۔ آقا علیہ الصلوۃ والسلام نو انہاں مکے والیاں نے پتھر مارے نے، مندہ بولے آئے، نرم و نازک آقا علیہ السلام دا جسم زخمی ہو جاندا ہے۔ آقا زخماں نو لے کے کر چلے جاندے نے تے سیدہ فاطمہ رو کے عرض کر رہیاں نے ابو جی انہاں نو اج دے بعد کچھ نہ آکھے آجے، سانو کہہ لیا کرو جو کہنا ہووے، اسی تواڈیاں بیٹیاں من وی تے لواںگیاں، اسی تواڈیاں گلاں تے عمل وی تے کر لواں کرانگیاں۔ آقا علیہ السلام فرماندے نے پتر فاطمہ حق دیاں گلاں کرنیاں تیرے بابل دیاں مجبوریاں بن گئیاں نے، اللہ دے تو اے دا پیغام سنانا ہے، اللہ نے میریاں ڈیوٹیاں لگا دیتیاں نے، وقت گزردہ نظر آ رہا ہے، آقا علیہ السلام دیاں پریشانیاں اس بیٹی کو لوتے گوارا نہیں نہ ہو رہیاں تے جے بیٹی تے دکھ آوے تے باپ کو لو کتھے گوارا کیتا جاندا ہے۔ ایک ویلا آیا ہے اس ظالم ابو جال بیمان نے بازار دے اندر سیدہ فاطمہ دے چہرے تے تھپڑ مار دیتا ہے۔ سیدہ فاطمہ بچپن اجے عمرے اس ظالم نے تھپڑ رسید کر دیتا ہے، دوڑیاں دوڑیاں اپنے بابل دے کول چلیاں گئیاں نے، اے میرے ابو جی آج ابو جال نے مینوں مارے آئے۔ آقا علیہ السلام دا دل تے دکھ گیا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میری بیٹی آ میرے سینے نہ لگ جا، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میری فاطمہ میرے کول اینی طاقت نہیں، میرے کول اینی فوج نہیں اجے جدی وجہ تو میں ابو جال دا مقابلہ کر لواں، جدی وجہ تو میں تیرا بدلہ ابو جال کولو لے سکاں۔ انج کر پتر فاطمہ سردار ابو سفیان دے کول چلی جائے تے جا کے میرے والوں سنیا دے دے میرے ابو نے تواڈے ول مینوں بھیجے آئے، ابو جال نے میرے چہرے تے تھپڑ مارے آئے۔ حضرت ابو سفیان اجے مسلمان نہیں جے ہوئے، دوڑیاں دوڑیاں سیدہ فاطمہ ابو سفیان دے کر چلیاں گئیاں نے تے جا کے عرض کر رہیاں نے چاچو ابو سفیان جی انج انج مینوں ابو نے تواڈے ول بھیجے آئے، مینوں ابو جال نے منداوے بولے آئے، ابو جال نے میرے چہرے تے تھپڑ بھی مارے آئے، لہذا بدلہ لینا چاہنے آئے۔ ابو سفیان نو غصہ آ گیا ہے، سیدہ فاطمہ نو لے کے تے ابو جال دے کول چلے گیا نے، جا کے آندے نے اوے ظالمہ کدو بندے دا پتر بنے گا، دیاں تے والا سارے دیاں سانجیاں ہویا کر دیا نے، اوے ابو جالا دیاں نو والا کون ماریا کر دائے، دیاں نو والا کون مندہ بولیا کر دائے۔ ابو سفیان آندہ بیٹی فاطمہ اس ابو جال دے چہرے تے تمہیں تھپڑ رسید کر دے تے سیدہ فاطمہ دیاں اکھاں ڈول جاندیاں نے، کہنے لگیاں چاچو جی میرے ابو دی تربیت وے اسی بدلے لے کے خوش نہیں ہویا کر دے، اسی تے معافیاں دے کے خوش ہویا کرنے آ۔ ایک ویلا او بھی آیا جدو سیدہ فاطمہ کر آندیاں نے، جا کے سارا منظر پیش کر دیا نے، ساریاں گلاں اپنے بابل دے سامنے سنا رہیاں نے۔ آقا علیہ السلام آسمان والا اپنا چہرہ اٹھا لیندے نے، عرشہ والے ربا ابو سفیان نو ہدایت نصیب فرما دے،
اللہ ابو سفیان نے اینا پیار کیتا ہے، اللہ ابو سفیان و کلمے دی دولت نل مالا مال فرما دے۔ جدو مکہ فتح ہویا ہے اللہ نے پھر رحمت فرما دیتیاں نے۔ اے ابو سفیان کلمہ پڑھ دائے، اشہد اللہ الہ الا اللہ، کلمہ پڑھیا تے آقا علیہ السلام دا پروانہ بن جاندا ہے۔ ویلا او بھی آگے آئے، پیارے پیغمبر علیہ السلام انہاں مکے والیاں نے ہجرت کرن تے مجبور کر دیتا ہے۔ انہاں نے پروگرام بنا لینے، رات دیاں تاریکیاں ویلے ایدہ نام و نشان مٹا دینے، معاذ اللہ۔ ادھروں پروگرام بنا کے مکے والے اپنے کرام وال ٹر پہ، آسمان تو جبریل محبوب وال ٹر پہ آئے، قرآن لے کے آگے آئے۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ۔ یہ میرے پیارے محبوبائیں، انہوں نے پروگرام بنا لیا کہ رہن نہیں دینا ہے، میں رب نے رکھ کے وخانا ہے۔ رات دیاں تاریکیاں ویلے آقا علیہ السلام مکے نو خیر باد کہہ رہے نے، رات دے سناٹے دے اندر مکے نو چھڑ دے نظر آ رہے نے، تے نکل دے آقا علیہ السلام جس سامنے کالے جے بیت اللہ وال نظر پہ جاندیاں نے، رب دے کر بیت اللہ نو ویندے نظر آ رہے نے، تے اکھاں ڈول جاندیاں نے، جے میں آج ماجرہ بن جاندا ہے۔ میری تیری تے حیثیت ہی کوئی نہیں ہے، میری تیری تے اوقات ہی کوئی نہیں ہے، پر پھر بھی جناب انداز انجدہ بن جاندا ہے۔ جدو اج اسی آخری الوداعی طواف کر کے واپس آنا ہونے آئے، تے جدو متاب دے وچوں بندہ نکل دائے، تے نالے بڑیاں بڑیاں دئیاں والے بھی رو پیندے نے، تے نالے پیچھے موڑ موڑ کے بیت اللہ نو ویندے جاندے نے، دل دے اندر خیالات انج دے آ جاندے نے، پتہ نہیں مقدرہ دے اندر دوبارہ ویکھنا ملے کہ نہ ملے، پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے، زندگی دے اندر دوبارہ ایک کالا جیا کوٹھا ویکھنا نصیب ہووے کہ نہ ہووے۔ اور یار میری تیری حیثیت انج دی بن جاندی ہے، اس محبوب پیغمبر علیہ السلام دے دل تے کی گزر دی ہوئے گی ہے، جس پیارے آقا علیہ السلام نے 13 سال دا عرصہ اس بیت اللہ دے ارد گرد رہ کے اللہ دے توحید دا پیغام مکے والیاں پہنچایا ہے، تے نالے رو پینے تے نالاندے نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازوں میں، چاندہ سے دل ایتھے پڑھدا نمازوں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازوں میں، تے رب دے اگے کردا نیک نیازوں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی، خون موڑ موڑ پے ویکھن نالے ہنجو نے کیریاں،
ہن موڑ موڑ پے ویکھن نالے ہنجو نے کیریاں غم دیاں واگاں والے یسرب دے پیریاں تے کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں رب نو معلوم ساری بات تقدیر دی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مدینہ منورہ چلے گیا نے ویندیاں آقا علیہ السلام دی شہزادی جوان ہو جاندیاں نے ایک ویلا او بھی آیا پیارے پیغمبر علیہ السلام اپنی بیٹی فاطمہ دا نکاح پیارے علی المرتضیٰ دے نال کر دیندے نے اج رخصتی دا ویلا قریب آگے جگاں دے پیر علیہ السلام دے کولے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ آ جاندیاں نے ادباً احتراماً سامنے بہ گئیاں نے عرض کر رہیاں نے اللہ دے نبی جی آج تواڈی بیٹی فاطمہ رو رہی ہے خیر تے ہے وے کیوں رو رہی ہے عرض کر رہیاں نے پتہ نہیں گل کی ہے آقا علیہ السلام چل دے اپنی بیٹی دے کول آ گیا نے ایک نکرے لگ کے بیٹھیاں نے سیدہ فاطمہ روندے آنسواں نال ڈوبٹے دا آنچل تر جیا ہو گیا ہے آقا علیہ السلام فرماندے نے اے میری بیٹی خیر تے ہے وے کیوں اینا پریشان ہو رہی ہیں کیوں انہیں آنسو بہاندی نظر آ رہی ہیں عرض کر رہی ہیں ابو جی آج دو گلاں تو رونا آگے آئے پہلی گل ایوے آج میرے ویر جے ہوندے آج میرے ویر ہوندے تے اپنی بہن فاطمہ دی ڈولی دا سہارا بن جاندے ویراں تے بہناں نو بڑے مان ہویا کر دینے ابو جی آج ویران دا پیار چیتے آگے آئے آج ویران والیاں محبتاں یاد آ رہیاں نے تے نالے دوجی گل ایوے آج پیاری امی ختیجہ دیاں محبتاں یاد آ گئیاں نے کرو نکلن دے موقع تے آج میری امی جان ہوندیاں تے میرے سر تے ماں والا پیار ماں دے پیار والا ہاتھ رکھ کے ودیا کر دیاں آج امی ختیجہ ہوندیاں ویکھ لو ابو جان امی دے ہتھاں دے بنائے گھر دے اندر برتن نظر آؤن ڈین پر تہاڈی فاطمہ نو ماں والے ہاتھ نظر نہیں آ رہے اج امی دا پیار یاد آ گیا ہے آقا علیہ السلام نے سنیا ہے پیارے پیغمبر علیہ السلام نے سینے لگا لیا ہے آقا علیہ السلام فرماندے نے پتر فاطمہ جے تینوں ماں یاد آ گئی ہے تے ایس موقع تے میں محمد نو بھی اپنی امی آمنہ یاد آ گئی ہے آقا علیہ السلام فرما رہے نے آج مینوں امی آمنہ دیاں یاداں تازہ ہو گئیاں نے پیارے پیغمبر علیہ السلام بیٹی نل پیار کر رہے نے شام پائی تے دیگر ویلے شام پائی تے دیگر ویلے پنچھی کرانو آئے تے او نہیں آؤندے پھر محمد جڑے قبراں ڈیرے لگائے
آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں وی تے برس جاندیاں نے اوے رب دا واسطہ دے کے کہہ رہا واں اج ایک بیٹی نو جدوں رخصت کیتا جاندا ہے اے دے سامنے ماں وی کھلوتی نظر آ رہی ہے اس بیٹی دے سامنے بابل بھی کھڑا نظر آ رہا ہے اس بیٹی دے سامنے ویر بھی کھڑے نظر آ رہے ہیں اس بیٹی دے سامنے سہیلیاں بھی نظر آ رہی ہیں تے جان والی بیٹی دیاں اکھاں چو آنسو پھر بھی نہیں نہ رکیا کر دے اے سونے اس بیٹی تے دل تے کی گزر دی ہوئے گی جس بیٹی دے سامنے ماں محبتہ کرنے والی نظر نہیں آ رہی ہے اپنی ماں والی ٹھنڈ کون پاندا منہ متھا چمکے تے سینے کون لاندا ہے کون منگدا مگروں دعاواں ماواں جدوں مر جاندیاں عبدو ستارا ماں پیو پیارا عبدو ستارا ماں پیو پیارا جاوے چھوڑ جنانوں واسدہ ملک تمامی دسے پھر قبرستان اونانو اور تن من ننگا کوئی نہیں پوچھدا سردے مارے مکایا تے جے ماں ہوندی گل نال لاندی جے ماں ہوندی گل نال لاندی تے کر دی رحم سوایا عید دہاڑے ماواں والے ایشا خوشیاں کر دے تے ماپیاں باج یتیم نمانے رو رو ہو کے پر دے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ نو سینے لگا لیندے نے آندے نے پتر ماں والا پیار بھی میں دے جاواں گا ہن رخصتی دا ویلا آ گیا ہے اپنی بیٹی نو کرو رخصت کرن لگے نے تے پیارے علی نو اپنے قریب بلا لیندے نے آقا علیہ الصلوۃ والسلام ہے پیارے علی نو کہہ رہے نے علی پیاریا اصل دے اندر گالے وے تو جاننا ہے میں اپنی بیٹی فاطمہ نل بڑا پیار کرنا وا اپنے دل دے ٹکڑے نل بڑیاں محبتاں کرنا وا علی پیاریا کسے ویلے میری بیٹی کو لو کمی کوتائی ہو جاتے در گزر کر جایا کری آج ماں پہ بیٹیاں دے معاملے دے اندر بڑے ہی دکھی نے بیٹیاں دے دکھ ماں پیاں کو لو چرے نہیں جاندے بیٹیاں دے صدمے ماں پیاں کو لو گواراتے نہیں نہ کیتے جاندے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نو وداع کر دیندے نے رخصت کر دیندے نے اتنا پیار اپنی بیٹی نال کر رہے نے فاطمہ تو بضعۃ منی فمن اغضبنی وفی روایت یریبنی ما ارابا یوزینی ما ازاہا آقا علیہ
सलातो वसलाम फरमा रहे ने लोको फातिमा मेरे दिल दा टुकड़ा है, फातिमा मेरा जिगर गोशा है। जिन्ने मेरी फातिमा नू नाराज कीता उन्हें मैनू नाराज कर लिया है। आओ ना फैसलाबादियो, आका अलैहिस्सलाम ने बेटियां नाल प्यार दा वल बतला दिता है, धीयां नाल मुहब्बत करन दा तरीका कार बतला दिता है। बेटियां तो नफरत न करया करो, बेटियां जहमत नहीं रहमत होया कर दिया ने। बेटियां ते तेरे कर दिया जेबो जीनत होया कर दिया ने, बेटियां ते तेरे घर दी रौनक होया कर दिया ने। अज बाप अपनी बेटियां नो बेटियां नो हिकारा दी निगाह नाल वेंदा नजर आ रहा है। केड़ा इन्हें मेरे घर सदा बह रहना है। कमलिया कमलिया गौर करया कर, अज बाप अपनी बेटी ते बचपन दे अंदर भी ज़्यादतियां करदा जा रहा है, जवान हो जान दे बाद भी ज़्यादतियां करदा है। जदों जनाब हिस्सा देन दा वेला हुंदा उदों भी जुल्म ते ज़्यादती कीती जा रही है। बाप कमला आज जिस मुआशरे तो गुजर रहे हैं जिमनन गल आई है ते लिख के लै जाया जे, कल नू ये ना आखे आजे सानू केड़ा किसे ने दसिया, सानू केड़ा पता सी कि यह भी मसला है वे। आज आखिए ना बेटियां दा हक ना दिया करो अपने पुत्रां नू, बेटियां दे हक बेटियां नू दिया, बेटियां नू दिया करो। ते कई कमले आंदे ने हाजी राशिद साहब बेटी नू जहेज चू दे दिता है ते हिस्सा मगर रह गया दा। तौबा अल्लाह मेरी तौबा। मलक अयूब साहब राना फारूक साहब मिंबर ते बैठ के ये बात बरमला कहना चाहना, मैं ना करोड़ दा जहेज दे ला, करोड़ दा दे ला, सारी दुनिया जहेज दे अंदर दे दे बेटी नो, अल्लाह दी कसम है ये विरासत दा हिस्सा नहीं, ये तेरे वालों बेटी वास्ते तोहफा है, तोहफा है बेटी वास्ते। जहेज दे दिता है ते काम मुका दिता ही ना। सोने जे जुल्म करेगा कल नो तेरिया बेटियां दे हाथ होणगे, तेरा गिरबान होएगा, रब दे दरबार दे अंदर तेनों जवाब देना पवेगा। खुदारा खुदारा जुल्म ना करया कर, ज़्यादतियां ना करया कर। जेड़े हक पुत्रां दे ने उन्हां नूं दे, जेड़े हक बेटियां दे बेटियां नूं दिया कर। सुरखरू हो के दुनिया तो अल्लाह दे दरबार दे अंदर जावी, किते रब दे दरबार दे अंदर तेनों जवाब ना देना पवे। आमीना दे लाल मुकल गल मुका दईए, जग्गां दे पीर रब दे हबीब जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कितना प्यार अपनी बेटी नाल करदे नजर आ रहे ने। अपनी बेटी दे कर जांदे ने, आका अलैहिस्सलातु वस्सलाम कह रहे ने ए मेरी बेटी फातिमा, मेरे नाल एक परवाने अपने चेहरे नूं लुका ले, छुपा ले। अर्ज कर रही ने अब्बू जी घर दे अंदर एक कोई चादर ओ प्यारे अली लेके बाजार चले गए ने, तुहाडी बेटी फातिमा कोल चेहरा लुकान लई चादर भी कोई नहीं। आका अलैहिस्सलातु वस्सलाम दा दिल दुख जांदा है। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जेड़े मक्के वालियां दे ताने सुन के परेशान नहीं सन होए, मक्के वालियां दे मेने सुन के परेशान नहीं होए, मक्के वालियां दी ओजड़ी जिस्म ते सटवा के आका अलैहिस्सलाम ना गमज़दा नहीं हुए। ताइफ वालियां दे पत्थर खा के आका
علیہ السلام پریشان نہیں اتنا ہوئے جتنا پریشان اپنی بیٹی دی وجہ تو اج آقا علیہ السلام ہو جاندے نے پیارے پیغمبر علیہ السلام دی آنکھاں چوں آنسو نکل گئے نے عرض کر رہی نے ابو جی میں ماں اپنی بھوک گوارا کر لینی ہے اپنی پیاس میں برداشت کر لینی ہے نکے نکے معصوم شہزادے نے حسن بھی ہے تے پیارا حسین بھی ہے میرے کولو اینا پتران دے دکھ برداشت نہیں کیتے جاندے اینا شہزادیاں دی بھوک گوارا نہیں کیتی جاندی ہے آقا علیہ السلام فرماندے نے پیاری فاطمہ نہ پریشان ہویا کرے اج جے تینوں 3 دن ہو گئے نے آم تیرے ابو نو 4 دن ہو گئے نے کھانا نہیں ملیا کھانا نہیں کھادا ایک دن سیدہ فاطمہ دے کر کھانا آیا ہے علی کہنے لگے فاطمہ رل کے کھانا کھا لئیے کہنے لگیاں تسی کھا لو میری خیر چند لقمے ٹکڑے روٹی دے بچ دینے کہنے لگیاں ایک کھانا میں اپنے بابل دے کو لے کے جا رہی ہیں اپنے بابل دے کو لے کے چلیاں گئیاں نے آندیاں نے ابو جی آج کئیاں دنوں دے بعد کھانا ملے آسی میرا دل نہ کیتا کہ میں کلی کھا لما میں تو آڈے نل بے کے کھانا کھانا چاہنی آقا علیہ السلام فرمان دینے پتر فاطمہ دسترخوان درہ کھولتے صحیح ہے جدو دسترخوان کھولے آگیا ہے چاند لقمے ٹکڑے روٹی دے نظر آئے نے پیارے پیغمبر علیہ السلام گل سمجھ گئے نے آقا علیہ السلام فرما رہے نے فاطمہ نہ پریشان ہومی سیدۃ النساء اہل الجنہ اللہ نے تینوں جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے دنیا دے دن اوکھیاں سوکھیاں لنگی جانے نے اللہ دیا جنتاں دے اندر بہارا لوٹ دے نظر آوانگے پھر اے پیاری فاطمہ اینی فراق دل تے اینی سخاوت کرنے والیاں ہے آقا علیہ السلام دا ایک مہمان آیا ہے جناب سلمان اس نبی دے پرونے نو لے کے فاطمہ دے دروازے چلے گئے نے جا دروازہ کھٹکھٹایا ہے پتہ لگا میرے ابو جی دے مہمان آئے نے گھر دے اندر کھان لئی شے لبی کوئی نہیں اپنی چادر سر تو اتار کے چاچو سلمان نو دیندیاں نے آندیاں نے چاچو جی آ چادر مدینے دے بازار وچ لے جاؤ شمون یہودی نو جا کے کہنا اے چادر رکھ لیتے سیر دانے دا دے دے جدو اسی تیرے دانے واپس کرانگے اپنی چادر لے جامانگے جناب سلمان چادر لے کے گانے آندے نے چادر رکھ لیتے دانے دے دے شمون کہنے لگا سلمان اے چادر کی دی لے کے آیا ہے جناب سلمان آندے نے تینوں چادر نل کی تو رکھ لیتے دانے دے دے شمون آندہ جب تک دسیں گا نا میں تینوں دانے نہیں دے مانگا تے جناب سلمان ٹائی مار کے تے رو پیندے نے کہنے لگے کیڑیاں گلہ پوچھ بیٹھائے کہ چادر کی دی لے کے آیا میں جناب سلمان آندے نے اوہ شمون جے پوچھ لے آئی جے زد کر لیا تے پھر سن لے جناب سلمان رو کے آندے نے اس نبی دی بیٹی دی چادر لے کے آیا میں جس بیٹی دا باپ چادر کندیاں تے لوے تے اللہ قرآن بنا دیندہ ہے اس بیٹی دے ابو دے اس باپ دی بیٹی دی چادر لے کے آیا میں جس بیٹی دا باپ چادر کندیاں تے لوے اللہ رہندی دنیا تک لئی قرآن نازل کر دیندے نے میں تے نبی دی بیٹی دی چادر لے کے آیا میں شمون نے سنے آتے رو پہ آئے کہنے لگا ہوئے کرم والے تینو چادر
اندر نبی دی بیٹی دی نہیں سی لے کے آنا چاہیے بیٹی نبی دی ہے تے بیٹی یہودی دی ہے بیٹیاں تے سانجیاں ہویا کر دیاں نے میں تے یہی گلاں اہل بیت دے بارے پڑھیاں نے ویکھ لو نہ شمون نے اے انداز تکیا کہنے لگا چادر بھی لے جائے نالے روئی جاندہ ہے آنسو بہائی جاندہ ہے آندہ سلمان چادر بھی لے جائے تے دانے جننے دل کر دائی لے جائے پر رب دا واسطہ ہی جیڑے نبی تے جس نبی دی بیٹی ہے اینی سخاوت کرنے والے نے جاندے ہاں اس نبی دا کلمہ منوں میں پڑھاندہ جائے اے شمون یہودی کلمہ پڑھنا شروع کر دیندہ ہے وَنَشَهَدُ اللَّهِ إِلَهَ إِلَّا اللَّهِ کلمہ پڑھ دے آمینہ دلال دا پروانہ بن جاندہ ہے وقت گزردہ جا رہے آئے قصہ مختصر ہے آقا علیہ السلام اپنی شہزادی نو چھڑ کے اگلے سفر تے روانہ ہو رہے آقا علیہ السلام اپنی بیٹی نو بلاندے نے بیٹی نے اپنے بابل دیا تکلیف تکیاں نا تے بیٹی کو لو گوارا نہ ہویا آندیاں نے وہاں کربا ابا ہائے میرے ابو نو کنی تکلیف ہو رہی ہے میرے ابو جانو کنی تکلیف ہو رہی ہے آقا علیہ السلام فرمان دینے اے میری بیٹی فاطمہ نہ رویا کر آج دے بعد تیرے ابو دے سارے دکھ مکن والے نے آج دے بعد تیرے ابو نو کو گالیاں نہیں دے گا تیرے بابل نو مندہ کوئی نہیں بولے گا تیرے ابو دے سر تے کو کوڑا نہیں پھینکے گا بٹے نہیں مارے گا ویندیاں سیدہ فاطمہ نالے آقا علیہ السلام ایک گل کر دینے پتر فاطمہ سب تو پہلا میرے خاندان دے بچوں تو میرے نلا کے ملاقاتاں کرے گی میریاں تیریاں ہی ملاقاتاں ہونگیاں آقا علیہ السلام دنیا تو چلے گانے آجے مہینے 6 ہی گزرے نے تے سوک سوک کے ٹانچہ جیڑا جسم سیدہ فاطمہ دا جسم ٹانچہ نظر آ رہا ہے ہڈیاں نظر آ رہی نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے ابو دی جدائی دے اندر غم زدہ نظر آ رہی نے ایک دن ایسا بھی آیا کہنے لگیاں پتر حسن اے میرے شہزادے حسین آؤ نا آج میں توانو کھانا پکا کے دینیا آج میرے ہاتھ دیاں پکیاں روٹیاں توانو کھلا دیواں انج پیا لگ دے آج دے بعد توانو ماں دے ہتھاں دیاں پکیاں روٹیاں نصیب نہیں ہونگیاں اے میرے بیٹے حسن میرے بیٹے حسین آج رج رج کے ماں والا پیار للو قیامت دیاں دیواراں تک توانو ماں والا پیار کوئی نہیں دے گا آج رج رج کے امی امی کہہ لو آج رج رج کے جی بھر کے ماں ماں کہہ لو آج دے بعد شاید توانو ماں کہنا نصیب نہ ہوئے ویندیاں ویندیاں جناب علی بھی آگیا نے مندر بڑا عجیب تک دینے کہنے لگے فاطمہ گئی پریشان اپنے بیٹے انو پریشان کرن رہی ہے عرض کر رہی آنے سرتاج علی جی انج لگ دے میریاں توڑیاں جدائیاں اون والیاں نے تے رب دا واسطہ جے ایک دو گلاں توڑے نل کرنا چاہنی ہے ہاں فاطمہ کی کہنا چاہنی ہے تے نال کمبر جاندیاں نے عرض کر دی
گئیاں نے علی جی زندگی دے اندر رہندیاں بندے کولو کمیاں کتائیاں ہو جاندیاں نے وعدے کاٹے ہو جاندے نے رب دا واسطہ جے زندگی دے اندر جدو دی میں تواڈے نکاح دے اندر آئیاں کسے ویلے کمی کتائی ہو گئی ہوئے تے محمد دی بیٹی نو معاف کر دیا دے کل رب دے دربار دے اندر بدلے لین دیا کوشش نہ کریا دے تے پیارے علی جی دوجی گل لے وے میرا جنازہ رات دے سناٹے دے اندر رات دیاں تاریکیاں دے اندر اٹھایا دے اے دی وجہ اے وے میرے چہرے تے نظر آئے یا تواڈیاں پئیاں نے میرے چہرے تے نظر آئیاں میرے بادل دیاں پئیاں نے ماں پیو رب دا واسطہ دے کے کہہ رہا میرج حالاں دے اندر اپنیاں بیٹیاں دے انداز تکیا کرو رب دا واسطہ دے کے کہہ رہا اگر سیدہ فاطمہ دے طریقے نو آج دی بیٹی پہن اپنا لوے پھر کدی بھی میرج حال دے دروازے تے کھڑیاں ہو کے نوجوان بیٹیاں دلے دے یاراں تے پھلاں دیاں پتیاں نچھاور نہیں جے کر سکدیاں اللہ دی قسم آج ساڈی بہن بیٹی نو سیدہ فاطمہ دا انداز یاد ہوئے مووی والیاں دے سامنے ننگے منہ تے ننگے سر کھڑی نظر نہ آ رہی ہوئے ویندیاں سیدہ فاطمہ دنیا تو چلیاں گئیاں نے قبر دے اندر دفن کرن دا جدو ویلا آیا ایک پروانہ کہہ اٹھے آئے آندہ اے قبر تو جان دی نہیں ہو اے قبر تو جان دی نہیں ہو اے میت کس دی آئی پاک رسول اللہ دی بیٹی حسن حسین دی مائی تے طرف قبروں آیا آواز سن تو میرے پائی حسب نسب دی لوڑ نہیں تھے حسب نسب دی لوڑ نہیں منو ایتھے عملہ نال رہائی ایک ویلا او بھی آیا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے بابل دے کول چلیاں گئیاں نے اور پیارے ہو جے رب بیٹیاں دے دے وے انہاں بیٹیاں نال پیار انج کرے آجے جے میں آمینہ دے لال علیہ السلام نے پیار کیتا ہے انہاں دے نال انداز ایس انداز دا اپنایا جے جے میں پیارے پیغمبر علیہ السلام انہاں نال محبت تے پیار دا اظہار کر دے رہنے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب سنت نو سمجھ کے صحیح معنی آدھے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.